جی السلام علیکم، میں اس ویلے موجود ہاں جی ہری پور کے خوبصورت نظاریاں نال تساں سیر کروانا پیا اور جبیاں موجود ہاں، بڑا سونا یہ علاقہ ہے۔ میں یہ میسج دینا چاہنا اپنے پورے پاکستان دیا لوکاں کہ تسی اگر ہری پور آؤ انہاں خوبصورت وادیاں دی ضرور سیر کرو، تسی جبر جاؤ، جبیاں جاؤ، جرگی جاؤ، گجلاں جاؤ، تیر، للور، دروازہ، الولی، منکرائے، بیڑی بانڈی، گاڑ، کالو میرا، اس سارے علاقے میں تساں اس طرح دے درجنا چشمے مل سن، خوبصورت پانی مل سن، جڑی بوٹیاں مل سن، ہر طرح دا ایتھے بوٹا بھی ہوندا ہے، ہر طرح دا ایتھے پرند بھی ہے، چرند بھی ہے، بڑی سونی آب و ہوا ہے، بڑا پرسکون علاقہ ہے۔ میری دعا ہے اللہ تعالیٰ اس ہری پوراں اسی طرح استا وستا رکھے، پر امن لوک نے، تسی ہری پور آؤ، اس علاقے دی ضرور سیر کرو اور میرا چینل بھی سبسکرائب کرو اور اس طرح دیا سونیا سونیا موویاں تساں دیکھنے واسطے مل سن۔ ملک اجازہ وان، مایا زارا، پی کے۔